السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے تے اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ تے دوپہر 4 وجے دا، 4:15 the time ہے تے ڈیرے آ گئے آں، مجھاں باہر بنھ رہیاں نیں۔ تے جیہڑا نا تہانوں ساریاں نوں پتہ ہے کہ پٹھے جیہڑے نیں کل تھوڑے ہن، لیاندے کونی ہن ٹرالی دے، تے اوہ ہن لیا کے ڈھون لگے آں۔ تے جیہڑا نا ہن اوہ لیاؤنے آں تے نال پیپ بو کترن لگے نیں، اسی لئی آؤنے آں۔ جیہڑا نا میں وی جا کے کھلی ہن نہاواں، ہن فٹافٹ چلنے آں۔ چل کے تے لیاویے تے مجھاں نوں کتر کے تے پائیے۔ اج وی ذرا تھوڑے ہی پینے نیں، کیونکہ ہن کتراں تے فیر مار کے پورے کراں دے ایتھے تک۔ تے فیر جے ویل کتر کے تن تے فیر شاماں واسطے کترنے نیں۔ تے اج وی اوہ واجے نہیں، چس نہیں کم دی۔ اج وی بھاجی بھاجی، کل ذرا ویہلے ہاں تے اج ذرا کم سپیڈو سپیڈ کرنا پینا۔ تے جیہڑا نا ہن فٹافٹ پٹھے ڈھوئیے تے مجھاں نوں پائیے۔ مجھاں سوڑیاں پئیاں ہن، تد ساہ صاحب نے کوئی دو کو نوائیاں نیں تے شہاب صاحب لگے ہن ڈھون تے احمد صاحب۔ تے میں ہن جانا پیا کھال تے، تے جا کے لانا حساب، چک کے لیاؤنا کے چکانا تے اُتے دھرنا۔ ڈیرے وی دھاڑاں شروع کرن لگے ہن۔ میں آکھیا چلو میں لیاؤنا نا، تسی ڈیرے دا مکاؤ، میں تے شہاب تے احمد لئی آؤنے آں۔ تے اوہ کتر کے تے فیر میں وی نال لگنا پانے تے۔ تے جیہڑا نا دھاڑاں وی شروع ہو گئیاں نیں۔ ویکھو ہن پانی واہوا ہی گھٹ گیا۔ کھال تے گھاہ ویکھو۔ اسی پھٹے لین آئے آں۔ آ ویکھو، ایہدا بس ایدھر ویہلا بیٹھا وے۔ ایہدے پھٹے نوں لے چلا وے۔ توں کیا چھڈی، اوہدے پھٹے پا کے فیر تاں اوہدے نکلنا نہیں نا، ہے چپ کر لے۔ تے ایدھر اے ویکھو، ساڈی گڈی نویں ہے، اے ویکھو، لے چلے نیں۔ بھائیا، او بھائی، اوراں لیا کے۔ کی آ؟ تینوں آکھیا نہیں بھائی، اوراں لا ویڈیو بنا۔ اوہ تے ہس کے لگے آ۔ چل بھائی جی، اے چکا کھڑو تے مینوں۔ چل۔ 18 بھائی۔ چل۔ ایس پاسے آؤ نا، منہ دے ری ایکشن we آئے۔ چل۔ چل جی احمد آپو آ۔ چل اک واری فیر۔ چھڈ دے توں، نہیں اینے جو احمد آپو آ۔ بندہ جتھے جاندا اونے دھری دے نیں۔ تھوڑا دیکھ۔ ویکھیا میں کنے چوکھے چکے نیں۔ اج فٹافٹ کھڑیے پٹھے۔ اج پٹھے تھوڑے ہی نیں، مینوں شک لیاندے ٹرالی چ۔ تے جیہڑا نا ایہہ مینوں شک کہ کل تک، کل صبح تک مک جانے نیں۔ وی ہن اپڑ کے ملنے آں، کیونکہ کلے ہتھیں نال چک کے کھڑکاں۔ لو بھائی، جیہڑے پہلاں لیاندے ہن، اوہ کتر گھتے نیں پٹھے۔ فیر تے ایہہ ہور لیاندے نیں ڈھو کے، ایہہ کو کل واسطے صبح واسطے ڈھو کے لیاندے نیں۔ ایہہ لے ہن پا نے، ایہہ صبح واسطے۔ تے آئیے ڈھو کے لیاؤنے آں پئے۔ تے ادھر دھاڑاں نکلن لگیاں نیں۔ تے جیہڑا نا، ہن جیہڑے لیاؤنے نیں فٹافٹ لے آنے آں۔ احمد، چادر اوتھے وے نا میری۔ دے ہڑو چودھری صاحب، کنیاں نوں چوا ہڑیاں جی۔ ایہہ تے چواؤن والے نیں۔ ایہہ شروع ہوئے نیں۔ ہاں۔ دو چوئیاں۔ دو۔ کس ٹائم پانے نیں؟ میں فیر اوس حساب تے دینا۔ چادر توں لے آؤ تے پا دینا۔ ہن ای لے آؤنے آں فیر۔ لو بھائی، فیر نا چادر اوتھے جا کے تے پٹھے پانے آں، نال اک پھیرا چک لیاؤنے آں، کیونکہ مجھاں ویکھو سوڑیاں پیندیاں نیں تے پٹھے جیہڑا نا چادر لیا کے تے پانے آں پٹھے پو شو مکس کر کے۔ چل۔ چلو۔ ترائی اے نا؟ ہاں، جانا ای تگڑا نیڑا ترائی آ ایتھوں۔ ساریاں نوں پا ہلے جی۔ ایہہ کنہاں نوں پاندے او پئے؟ حویلی والیاں۔ حویلی والیاں نوں۔ میں حساب لایا سی، ایہہ تے کل واسطے تے اج واسطے نیں۔ خیر، شاماں واسطے تے ہن واسطے تساں ہن ای کم مکا دتا اے۔ ایہہ فیر اینے گھٹو لیاندے نیں تے ایہناں دا دل ہن ای مکا کھڑیے ہے۔ ایہہ تے نئیں کم صحیح۔ چکاں کہ چک لو۔ ہاں، صحت ہو گئی اے سیٹ لگدا اے، ہے نا؟ اوہ جیہڑا نا، ایہہ ڈھو لیاندے نیں، کجھ باہر دھرے نیں ادھر، تے مجھاں وی پٹھے پیاں کھاندیاں نیں ادھر، تے تھوڑے جیہے رہ گئے نیں، اوہ وی فٹافٹ ڈھو کے لیا کے مکائیے۔ میں چادر کھولی نئیں۔ اوہ جیہڑا نا، جیہڑے کوئی تھوڑے بہتے ہے نیں، اوہ وی ڈھو لیاندے۔ اوہ اگاں اپنے تے دھرو ذرا چک کے۔ ہور تاں ہلا نئیں کجھ ہوندا۔ توں کی کرنا؟ چل ٹھیک اے یار، کیا میں اپنی کرنا۔ پانی آ۔ رہن دینا، تروڑا چک لے توں۔ اوہنوں آکھیا رہن دینا سی۔ اودوں مینوں پھیرا پیا سی، اک وار پیا نا۔ میں پتر ونڈا چکنا۔ میں تاں لیانا کوئی لوڑ متے دی وی پے گئی۔ تھوڑا بہتا مت۔ تھوڑا بہتا کی؟ ہن لا، ہن لا۔ کوئی خیال نہیں، اس ٹائم عائشہ بھکھی ہوئی پئی۔ اوہنے پہلے میرا دل اے بوڑی چکا کھڑی اے۔ چلو فیر۔ توں اوہنوں چکا نا تے ایتھے رکھ۔ ویکھاں، تھوڑے جیہے پٹھے نیں، ولانگے انج چاڑھدا پیا جیویں۔ تسی وڈے بندے او، اسی نکے۔ کیوں جی احمد؟ اک پہلا ڈھان لگے۔ میں چپ۔ ختم ہو گیا نا، نئیں تاں اساں بڑے بڑے پھیرے کھڑنے۔ ہاں۔ یا ختم نہ ہوندے، تے احمد نے ساڈی ٹرالی چک لینی۔ چلو۔ ادھر آؤ۔ چلو چکا ایہنوں۔ ساہ نئیں لین دیندا سانوں۔ دو پھیرے کھڑے نیں۔ ویکھیو ایہہ۔ لیاؤ میرا موبائل دے دیو۔ لو بھئی، جیہڑا نا پٹھے مکا رہے نیں سانبھ کے، تساں ویکھیا۔ احمد ہوری ہے نیں۔ واہ، چنگی بدمعاشی اے اج۔ کھتے چ نہ جائے۔ نہیں، نہیں۔ توں وی مت گیا ہوویں۔ کھتے چ نہیں۔ پٹھیاں۔ احمد اوتھے ای آ، اوہنوں پھڑا چھڑیو۔ اوہ جیہڑا نا پٹھے چک کے ٹر پیا تے اوہدی واسطے ہاں کہ احمد صاحب نوں ڈرمیاں پھڑا چھڑیو۔ تے باقی ہن جیہڑا نا لے کے چلیے پٹھے، فل مکا چھڑے نیں۔ اج ای دوپہری 1 وجے آئے نیں تے 5 وجے نوں مکا چھڑے نیں تے چل کے نا تے پے گئے نیں تے ہن کترنے آں فیر۔ اوہ، لے بھئی، جیہڑا نا دودھی صاحب دی چابی سکوٹر دی میں کڈھی سی تے اوہ نال ای میں لگا گیا، پرینک ہو گیا۔ دودھی صاحب جنی کاہل کردے نیں، اج میں اونا ای لیٹ، ویکھیو ہن کی ہوندا۔ ہاں۔ ایہہ بدمعاشی اے کہ۔ مذاق تے کرنا ہن۔ ایہہ جیہا نہیں کرنا ہن۔ ایہہ نہیں کرنا کہ میری جان تے بن۔ پورا۔ چلو۔ کڈا کو تروڑا۔ کڈا کو تروڑا۔ کراؤں ہن۔ اوہ چھڈ دے جان۔ بچہ مارنا۔ چل ہن چکا تے لے آ جیہڑا۔ ہن ایہہ وی میں چکانا اے۔ چلو فیر۔ بس ٹرائی کرنے آں۔ ایہہ اپنے آپ تے تہانوں یقین وی نہیں۔ توں ڈرمیاں وی پھڑ لینیاں کہ نہیں؟ ڈرمیاں واسطے تے نہیں تینوں بلایا۔ تینوں تے ڈرمی تے نہیں بلایا۔ دودھی نال پرینک کیتا کہ نہیں؟ دودھی پہلاں کی آہندا، جیویں میں توں چابی ویکھی دودھی ہے؟ اوہ تے رنگ تے چابی کتھے؟ میں ای دس رہیا چابی۔ تے جے نہ دسدا؟ تے جے نہ دسدے؟ اوہنوں پتہ سی میں چابی وچ چھڈ دتی۔ ہاں۔ چلو، جنا سپیڈ ماردا دودھی، اونی سپیڈ اج گھٹ گئی۔ دودھی نال پرینک کیتا اے احمد۔ مینوں اوتھے جے آواز ماری نا توں، میں کہیا پتہ نہیں کی ہو گیا سی۔ فیر آواز آئی چابی، مینوں فیر پتہ لگا۔ چنگا پرینک کیتا۔ اوہ فیر ایتھے تاں ایننا چر ہو گیا۔ نہیں جا۔ ہور چر کرایا۔ جاندیاں نوں ہوش سی دودھی۔ اج تھوڑے ای نہیں پٹھے۔ اوہ اج دا دن بن۔ دھو وی کھڑے نیں، اج دوپہری آئے نیں پٹھے۔ 5 وجے نوں دھو کھڑے نیں۔ چلو ودھیا۔ میں وی نال جاں کہ نہیں؟ کالے رنگ دی اوہنوں آکھو جیہڑی ودھیا نا سنی، اوہ لیاوے اگے۔ چھوٹی کہ وڈی؟ وڈی۔ اوہ اوتھے ریڑھی دے وچ پئی، اوہ بھیڑی جے، ویکھ لے، اونج دی نہیں لے کے آؤنی۔ کالے رنگ دی ودھیا۔ ہاں، اونج دی نہیں، اوہ جکن دی پرانی سی نا ایتھے گھر۔ اوہ کتھے گئی اے؟ اوہ گواچ گئی اے بھا۔ اودن اوتھے کھڑی نہیں سی گریس دین۔ پتہ اوہدا پٹھیاں چ آکھیا کھول کے گریس دے۔ ہاں۔ اوس دن اوتھے سٹ آئے۔ تے پرت کے اسی ہڑ گئے ای نہیں۔ گئے نہیں اوہ۔ اوہ جاگدے رہے، ستے نہیں گئے۔ چلو، چلو جی۔ پچھے بہہ کے ویڈیو بنا۔ تے دو بوتلاں لے گئے۔ ٹھیک اے۔ سپرائٹ۔ بننا کی؟ سپرائٹ۔ نال دو گلاسیاں وی لے گئے۔ صحیح اے۔ چل۔ لو جی، ہن سنی لے آویں تے کوئی بوتل شوتل پی لے۔ پینے واسطے لے آونے آں۔ احمد صاحب نے تے اوہنوں آکھیا سی کہ جے اساں سارے ڈھو کھڑے تے سانوں بوتل پیانی جے۔ تد واسطے ہن جیہڑا نا سنی لیاؤنی سی، اساں آکھیا چلو نال بوتلاں وی لے آونے آں۔ کیوں جی احمد جی؟ بھجی آؤندے ہن۔ موٹر سائیکل ہی تروڑنا۔ 500 والا بدھیا نہیں۔ 500 والا بدھیا نہیں؟ 500 والا بدھیا ہے سی۔ نہیں۔ جیہڑا نا سنی لبھ گئی اک دکان توں تے نہیں سی لبھی، فیر دوجی توں لئی اے تے بوتلاں وی لے لئیاں نیں۔ ہن مانی فیر گھر جانا ای کہ نہیں؟ فیصلہ کرنا مشکل ہو گیا۔ جانا؟ مینوں کی پتہ۔ کی؟ تسی کھلاؤ فیر۔ میں 2 منٹ ہی کھلونا۔ چل پی آ، بھج۔ لے بئی۔ چل بھج پیا ہن۔ بھج پیا، بھج پیا۔ مانی، مانی، فٹافٹ پی کے نسے۔ لو بئی، سنی لے لئی اے۔ ہن ویکھو اوہناں نوں صحیح لگدی اے کہ نہیں۔ دکان والیاں نوں پچھ لیا سی کہ جے تہانوں بئی اوہ وہا لئیں، جے اوہناں نوں نہ صحیح لگے تے واپس ہو جائے دی۔ تے ہن ویہنے آں کی آہندے نیں۔ نہیں بھائی، میرا بڑا ہے۔ نہیں، نہیں، نک لما ہو جاندا اے۔ کیا نک لمبا کرنا؟ میں نے کوئی نہیں پینی۔ ڈاکٹر منع کرتے ہیں۔ بیچارہ ہن تاں صحیح ہو گیا۔ اپنے تے لا ہاں۔ ایدھر منہ کر ہاں۔ چل پتر، لگی نا تے چس آ جانی۔ لو بئی، ایدھر ویکھو، ایہہ ویو چیک کرو تسی، کڈا سوہنا بنیا بدلاں دا۔ پٹھے میں پانے نیں۔ کتا وی کی اے، صرف دو مریاں پٹھے چک کے لیاندے نیں۔ نہیں جی، او تے تساں ویکھے نیں دو۔ شبے نکی جیہی داڑھی دب۔ چل جی، آ شیری، پٹھے پائیں۔ ہن اوہ کاہلی پرلی رہ گئی۔ اچھا، بوتلاں پیندا پیا اے۔ میں دو گلاس پینی۔ ایہہ پہلا کہ دوجا؟ پہلا۔ تے پٹھے کنے پانے نیں؟ توں آپوں۔ ایدھر آ۔ چادر تے کڈھ دیو کوئی، اللہ دا بندہ۔ اوہ اوتھے ہی نیں۔ نہ ڈر، نہ ڈر۔ لو بئی، جیہڑا نا بوتل شوتل لیا کے پی لئی سی، لئی اے۔ تے ہن ایہہ پٹھے جیہڑے کتری گئے نیں، ایہہ پائی احمد صاحب نے اگے پائے نیں کلہیں۔ تے ہن پانی ڈاہ رہے نیں تے میں کہیا چلو میں پا چھڈنا۔ ہن ہوشیار صاحب اودھر پانی شانی پی رہے نیں تے ایدھر جیہڑا نا بلب بالنا، اودھر اوہ دوجا سوئچ بدلی کرنا تے فیر بلنا۔ تے اونا چر جیہڑا فون دی لائٹ نال کم چلانے آں۔ چادر کھلاری اے تے پانی نیرے ہی پانے نیں تے ویدی آلیاں نوں کوئی اک مگرا پو والا پانے آں۔ تے سنی وی طیب نوں پسند آ گئی، آہندے نیں چلو صحیح اے، ہن لین دیئے تے میں چادر کھلار کے تے پائیے۔ لو بئی، جیہڑا نا پٹھے شٹھے پے گئے نیں تے ہن جیہڑا فیر باہوا تے کترن لگ گئے نیں۔ اگے دو دیہاڑے میں صبح آؤندا رہیا واں تے فیر سکولے وی نال ایتھوں جا کے ٹر جاندا ہاں۔ صبح آؤندا ہاں جھٹ جیہڑا نا ددھ نوں ددھ شدھ دئی دا سی، کیونکہ احمد صاحب نوں تہانوں پتہ کہ طبیعت خراب ہوئی سی اوہناں دی۔ تے تد واسطے فیر میں آؤندا رہیا طیب نال تے آ کے تے کوئی نال ددھ نوں ددھ شدھ دے آوی دا، ماڑا چنگا کم کری دا تے ولاگ کوئی نہیں سا بناندا۔ تے ہن مجھاں نوں احمد صاحب نے پانی شانی دیا، پہلی واری اوہنے ہی پائی، تہانوں پتہ ہے میں پٹھے ڈھوندا رہیا۔ تے ہن جیہڑا نا پٹھے سٹارٹ کر، فیر کترنے آں۔ ویکھو پٹھے پا کھڑے نیں تے ہن اوہ پٹھے جیہڑے آ باہر سٹے نیں، ایہہ وی اندر سٹیے تے فٹافٹ کتریے۔ پائے دی کی صورتحال جے؟ ایہہ ماڑا ہی اے۔ نہ ول طرح گھاہ بوٹ بنیا اتے تے نہ سیٹ ہویا۔ تے کھڑا۔ ایہہ لاڈیاں والی اے۔ اوہ کلے کے نال بڑا خراب جیہڑا۔ اوہ جیہڑا نا اگلے ڈیرے والیاں نوں پچھیا کہ پائے دی کی صورتحال، اوہ آہندے نیں اجے تک کوئی صورتحال نہیں، صورتحال خراب اے پائے دی۔ نہیں تے ساڈے والا تے ادھروں کوئی پانی لتھیا سی تے میں تد آکھیا بئی پتہ ادھروں وی لتھیا، پر ادھروں جدوں بدل وسیا سی اودوں نہیں پیا لنگھدا۔ اوہ آہندے نیں صورتحال نہیں صحیح، اس واسطے پٹھے نہیں آ سکدے ادھروں۔ تے آہندے نیں حالات ہی ماڑے پائے دے۔ نویں لیاندی اے، کی ویہنا ہیں؟ میرا لیا ہاں، تیری نٹ بولٹ ٹائٹ کراں میں۔ کراں کوئی؟ جی۔ فیر تے نہیں بھوں چڑھدے۔ تے چڑھن وی نہ۔ ایہہ کی اے؟ ایہہ سنی لیاندی اے۔ بجھو ہاں، ایہدی کی پرائس ہونی اے، کنے دی ہونی اے؟ کمنٹ کر کے دسو ہاں، کنے کو دی ہونی اے۔ کتے اساں مہنگی تے نہیں نا لیاندی۔ ادھر پٹھے وی کتر کتر لگے نیں، باہروں سارے چک کے اگاں رکھ چھڑے نیں ادھر۔ ایہہ رہ گئے نیں، ایہہ وی کتر کے تے کم شم مک جانا اپنا۔ ایہہ باقی پٹھے شٹھے کتر کھڑے نیں تے مجھاں نوں پے وی گئے نیں تے نھیرا پے گیا تے کپڑے وی پا لئے نیں تے کم شم مک گیا۔ تے ایہہ سی اج اپنا چھوٹا جیہا منی جیہا ولاگ۔ تے ایتھے کرنے آں ولاگ دا اینڈ۔ جے تہانوں میرا ولاگ پسند آیا، لائک، سبسکرائب تے شیئر ضرور کرنا۔ جے نہ پسند آیا تاں وی تہاڈی مہربانی کر۔ جے کوئی غلطی ہوئی، کمنٹ چ ضرور دسنی۔ باقی اللہ حافظ۔